السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، منت، چینل سبسکرائب کرن دا بہت شکریہ۔ اگر اجے تک تسی سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب دے نال واٹس ایپ چینل وی ضرور جوائن کرو، جیہدا لنک فرسٹ کمنٹ تے ڈسکرپشن دے وچ میں دے دیاں گا۔ لو جی، اج فنی آلا کم تے کوئی نہیں ہے، اج رون آلا کم ہے اور اج مبارکباد دین آلا کم ہے۔ اور مبارک میں دیاں گا جناب سب توں پہلے جیہڑے پاکستان دے روح رواں نیں جنرل عاصم منیر صاحب، اوہناں نوں بہت بہت مبارک ہوئے جناب۔ ہاں جی، کیونکہ اج جیہڑی سیلیبریشن اوہناں نے کیتی ہے تے کروائی ہے، اوہدا کوئی جوڑ نہیں کتے وی۔ ہاں، اور اس دے بعد میں مبارک دیاں گا جناب اپنی افواج پاکستان نوں، جنہاں نے اج کمال مہارت دے مظاہرے کیتے، اور خاص طور تے اوہ فضائیہ جنہاں دے اسی نعرے مارے تے جنہاں نے طیارے سٹے انڈیا دے، اوہناں نوں وی بہت بہت مبارک۔ اور اوہدے بعد عدلی حکومت جنی وی ہے، اوہناں ساریاں نوں مبارک۔ ایہہ جنی وی رجیم ہے، سب نوں مبارک، کیونکہ ایہناں نے بڑا کامیاب ڈرون اٹیک جیہڑا نا، اوہ اپنے ہی ملک دے وچ، اپنے ہی شہریاں تے، اپنے ہی بچیاں تے کیتا۔ ایس کر کے ایہہ سب توں وڈی مبارک ہے۔ اک تے جنگ دی مبارکباداں تے آپ لے رہے نیں زبردستی، کیونکہ جنگ جیہڑی جتی تسی دیکھ رہے ہو، کدی کتے جا رہے نیں، تقریب ہو رہی ہے، بل بورڈ بھرے پئے نیں، نعرے، جھنڈے، گانے بنا کے جناب لا رہے نیں۔ اوہ تے جیہڑا نا اک سافٹ امیج واسطے ہے کہ بھئی لوکاں نوں پتہ لگے کہ اسی وی انڈیا نال وی لڑے ہاں۔ لیکن دوسرا امیج جیہڑا اج ایہناں نے جاری کیتا نا، اصلی والا، ہاں، اوہ دیکھن دے قابل ہے، اوہ زیادہ مبارک دین دے قابل ہے اور ایہہ زیادہ مبارکباد دے مستحق نیں کہ اج جیہڑے امیجز آ رہے نیں، اوہ دیکھ کے دل ساڈے چیرے گئے نیں کہ بچیاں دے اُتے ڈرون اٹیک کیتا ایہناں نے، اپنے بچے مارے نیں۔ ریاست جیہڑی ہے اوہ اپنے بچے مار رہی ہے ڈرون حملے کر کے۔ پہلے تے ہوندا سی نا کہ بھئی امریکہ نے ڈرون حملہ کر دتا، اسی مذمت کردے ہاں، سارا پاکستان مذمت کر رہیا، حکومت وی وچوں مذمت کر رہی ہے، فوج وی مذمت کر رہی ہے کہ جی ساڈے تے اختیار دے وچ نہیں ہے۔ حالانکہ اختیار دے وچ اودوں وی سی کہ ڈرون آندا، تسی جہاز سٹ دتے، ڈرون نہیں سٹ سکدے تسی؟ سٹ سکدے سن، لیکن نہیں، ایہناں دے اندر کھاتے معاہدے سی، ڈالر آ رہے سن، اوہ ڈالر دے رہے سی امریکی۔ ایتھے ڈرون حملے کر کر کے تہاڈے اوہناں نے بچے وی مارے، ایتھے تہاڈے جنگ جیہڑی ہے اوہ تہاڈی سٹارٹ کرائی، تے اوہدے بعد پاکستان نوں پتہ نہیں کنے سال لگے، 10 سال توں زیادہ نوں لگیا پاکستان نوں ایہہ گند چوں نکلن واسطے، امریکہ دی جنگ چوں نکلن واسطے۔ اودوں تے فیر وی ایکسکیوز سی ایہناں کول کہ جی اسی کی کریے، لیکن ہن جیہڑا نا، ہن ایہہ آپ دندنا کے دسدے نیں، آ کے وجا کے دسدے نیں باجے گاجے دے نال کہ لو جی اسی آپ ہن اس مہارت تے پہنچ گئے ہاں، اپنے اسی ڈرون لے لئے نیں تے ہن سانوں امریکہ دی ضرورت نہیں۔ ہن شاید ایہناں نے امریکیاں نوں وی کہیا ہووے کہ بھئی تسی کتھے آؤ گے، اپنا جیہڑا نا فیول ضائع کرو گے، اوتھوں چلو گے، ہاں جی، کتھوں بیس توں اڑو گے۔ بیساں وی ویسے پاکستان چ سی اودوں اوہناں دیاں، تے ہن جیہڑیاں تہاڈے بیساں وی ایتھے کوئی نہیں، تے ساڈے کول فیسلٹی آ گئی ہے۔ ہاں، تسی سانوں ایہدے ڈالر دیو تے اسی مار دینے آں۔ ایہدے چ کیہڑی گل ہے یار؟ ہاں، پہلے وی تے ماردے رہے ہاں، ہن فیر مار دیاں گے۔ تسی ڈالر دئی رکھو، اسی اپنے ہی شہری ماردے رہنے آں۔ اوہناں نے کہیا، لو جی ٹھیک ہے، مارو جناب، ایتھے وی حملہ کرو تے اوتھے وی حملہ کرو۔ ہن جیہڑا ڈرون مار رہے نیں اور اوتھوں جیہڑی فوٹیجز نکل کے آ رہیاں، اوہ دل دکھا دین والیاں۔ یقین کرو، کوئی شرم، کوئی حیا، کسے دا بیان نہیں، میڈیا تے کوئی تصویر نہیں، کوئی خبر نہیں، کوئی گل نہیں۔ ہن تے ایہہ وی نہیں آ کے کہہ رہے کہ اسی دہشت گرد مار دتے نیں جی۔ کیوں نہیں کہہ رہے آ کے؟ کیونکہ اوہ تصویراں سارے سوشل میڈیا تے وائرل ہوئیاں پئیاں نیں۔ اوہ جیہڑے بچے مارے نیں، معصوم بچے، اوہ دہشت گرد نیں؟ اوہ کی قصور سی اوہناں بچیاں دا؟ اوہ جیہڑے تسی اوتھوں بمب مارے، اک تے ساڈے انڈیا نے مار دتے، ٹھیک ہے، اوہ بمب مار کے ایتھے گئے، اوہناں دا بدلہ تسی نہیں لے سکے۔ ہاں جی، اور دوجا جیہڑا اوہ آپ تسی ہن اوہ کم کر رہے ہو، شاید ایہناں نے انڈیا نوں کہیا ہووے کہ بھئی جیہڑا توں حملہ کیتا سی تسی ساڈے تے، اوہ اینا کامیاب نہیں سی، کیونکہ ساڈے جیہڑے پائلٹس نیں اوہناں نے ناکام بنا دتا سی۔ ہن اسی آپے ہی اپنے پائلٹ جیہڑے نیں نا، اپنے ڈرون، اوہ اپنے علاقیاں چ بھیج کے تے اوہ نشانے تے اسی اپنے ہی بندے مروا کے تہاڈی تسلی کروا دینے آں۔ تے بندے وی کی مروانے، بچے مروانے قوم دے۔ اوہ قوم دے بچے جیہڑے نا، اوہ مار چھڈے ایہناں نے۔ کوئی پچھن دسن والا نہیں۔ اج اوہ کتھے ہے ڈی جی ISPR؟ اوہ کتھے ہے ڈی جی والا بابو؟ اوہ کیوں نہیں نکل کے سامنے آندا؟ اوہ کل جیہڑے سکول چ جا کے کھڑا سی، اوہ بچیاں نال خطاب کر رہیا سی، بھئی اوہ بچے سن، تے ایہہ کون نیں؟ ایہہ معصوم بچے، اوہ جیہڑے ہجے تیکر اوہناں نوں اتنی وی سمجھ نہیں کہ بھئی سانوں ماریا کیوں ہے، کسے نوں، سانوں نہیں پتہ کیوں ماریا بھئی تسی ایہناں نوں۔ شاید ساڈے ذہن چ ایہہ فیر وی آ جاوے کہ ڈالر لے کے مار چھڈے ہونے نیں، ہور کی ہے۔ لیکن اوہ بچیاں نوں، اوہناں نوں تے کوئی نہیں پتہ۔ اور اک AI والیاں نے کیا تصویر بنائی ہے، یقین کرو کہ ایہہ دیکھ کے نا، ایہہ تصویر اک جیہڑی اے نا، اوہ پوری کہانی سنا رہی اے، پوری کہانی بیان کر رہی اے ایس درد دی، ایس دکھ دی۔ کہ اوہ بچے جیہڑے کھڑے، اوہناں دے چہریاں تے خوف نہیں دکھایا اوہنے اے آئی والے نے کہ خوف دے وچ مبتلا، نہیں، بچے خوف دے وچ نہیں، ایہہ چہرے حیرانی دے نیں۔ ایہہ حیران ہو رہے نیں۔ ایہہ حیران کیہنوں دیکھ کے ہو رہے نیں؟ موت نوں دیکھ کے نہیں، ایہہ حیران ہو رہے نیں اپنی ریاست نوں دیکھ کے کہ ساڈی اپنی ریاست جیہڑی اے، اوہ سانوں کیوں مار رہی اے۔ ایہہ ایس کر کے دیکھ رہے نیں، حیران ہو رہے نیں اوہ کہ ساڈی اپنی اوہ ریاست جیہڑی ماں دے ورگی اے، اوہ ماں دے ورگی ریاست جیہڑی ہوندی اے، پاکستان دے وچ کتھے ماں دے ورگی؟ پاکستان دے وچ تے ڈائن بنی ہوئی اے۔ ایہہ جاناں لین والی، بچے کھان والی ڈائن بنی ہوئی اے ریاست۔ اور ایہناں نوں کوئی ایہناں دے سر تے جوں نہیں رینگدی اور کوئی ایہناں نوں پچھن والا نہیں، دسن والا نہیں۔ او بھئی تہاڈے کول کوئی اطلاع ہے، کوئی دہشت گرد اوتھے ہے، تے وی جاؤ نا گراؤنڈ دے وچ۔ ایہہ کیہڑا انڈیا اے؟ ایہہ پاکستان اے۔ چپے چپے تے تہاڈے ناکے نیں، چپے چپے تہاڈیاں چوکیاں بنیاں نیں، ٹھیک اے۔ ہر صوبے چ اک کور کمانڈر بیٹھا اے، اوہدے تھلے اک فوج ظفرِ موج اے پوری۔ اوہ بھیجو نا اوہناں نوں اوتھے، اوہ جا کے پھڑن ایہناں نوں، دہشت گرداں نوں، اوہناں نوں مارن اوتھے۔ کم سے کم ایہہ بچیاں دا نقصان تے نہ کرو۔ ایہہ کہندے نیں جی کولیٹرل ڈیمیج۔ اوہ کاہدا کولیٹرل ڈیمیج اے؟ امریکہ تے آ نہیں سکدا سی گراؤنڈ تے، اوہ کردا سی اوتھے تہانوں ڈالر دے کے۔ تہاڈی تے اپنی گراؤنڈ اے۔ ہن ایہہ تسیں وی نہیں جا سکدے ایتھے کہ آسان جیہی چیز لبھ گئی اے کہ بس اتوں دیکھ کے مار دیو، ہاں، اگے کوئی ہووے نہ ہووے۔ ایتھے تے بچے نظر آ رہے نیں سانوں، بچیاں دیاں لاشاں پئیاں نیں۔ کوئی خدا دا خوف کرو، کوئی قوم دا حال دیکھو۔ پورا ملک تباہ و برباد کر کے رکھ دتا۔ اج تسیں ملی نغمے گا رہے سی کل راتی، اور کل راتی تسیں مکے لہرا لہرا کے دس رہے سی کہ جی اسیں بڑی جنگ جتی اے جی۔ ایہہ انعام دتا تسیں قوم نوں جنگ جتن دا کہ اپنے قوم دے بچے تسیں مارنے شروع کر دتے نیں۔ کوئی شرم، کوئی حیا، کوئی غیرت نہیں ہے تہانوں۔ اکو ہی آواز اٹھدی سی ایس ملک دے وچ ڈرون حملیاں دے خلاف، اور اوہ آواز سی مرشد عمران احمد خان نیازی دی۔ اج اوہ آواز وی بند کر دتی گئی اے۔ پابندِ سلاسل ایسے لئی تے رکھیا ہویا اوہنوں، کیونکہ اوہ برداشت کر نہیں سکدا سی ایہہ۔ نہ اوہنے آپ برداشت کرنا سی، نہ اوہنے قوم نوں برداشت کرن دینا سی۔ اج تہاڈیاں ساریاں سڑکاں، ہر رستہ، ہر چیز بند ہو جانا سی اوتھے۔ اور کے پی کے دی حکومت شرم دا مقام اے اوہناں واسطے وی کہ تہاڈے صوبے دے وچ ڈرون حملے ہو رہے نیں اور خان دی حکومت، لوکاں نے خان نوں ووٹ دتا اوتھے، خان دی حکومت، خان نے ڈرون حملے رکوائے سی۔ خان دے دور دے وچ اک ڈرون حملہ نہیں ہویا۔ کیوں؟ کیونکہ اوہدی پالیسی ایہی سی کہ ساڈے شہریاں تے کوئی ڈرون حملہ نہیں۔ ہن اپنی جیہڑی ریاست اے، جیہڑی فوج اے، ہاں جی، اوہ اپنے ہی علاقیاں تے ڈرون حملے کر رہی اے اور روکن والا کوئی نہیں، پچھن والا کوئی نہیں۔ جیہڑے اوتھے اردلی بیٹھے نیں کے پی کے دے وچ، اوہناں نوں وی کوئی شرم حیا غیرت نہیں گی۔ ایڈے وڈے بے غیرت نیں، اوہ وی نہیں بولدے۔ او احتجاج کرو، تہاڈی کاہدی حکومت اے اوتھے فیر؟ چھڈ دیو فیر حکومتاں، سڑکاں تے نکلو، غیرت دکھاؤ کچھ فیر، جے تسیں نہیں روک سکدے۔ اوہ چھوٹے چھوٹے بچے نیں، دل چیر گئے یار، یقین کرو، ویڈیوز جیہڑیاں چل رہیاں نیں سوشل میڈیا تے، دل چیر کے رکھ چھڈیا ویڈیوز نے۔ بے غیرتی اے، اخیر بے غیرتی اے۔ اور ایہدا حل اکو ہی اے کہ ایہہ جنی رجیم اتے کھلوتی اے نا، ایہہ ساریاں نوں جیہڑا نا اوہ دریا برد کرنا پینا۔ ادروائز ساڈے مقدراں دے وچ اپنے بچیاں دیاں لاشاں چکنیاں رہ جاندیاں نیں۔ کتھے ایہناں نے نہیں مارے؟ پنجاب دے وچ ایہناں نے مارے، اسلام آباد ڈی چوک چ سراں چ گولیاں ایہناں نے ماریاں۔ ہاں جی، کراچی، سندھ دیکھ لو، بلوچستان دیکھ لو، کے پی، ہر جگہ تے، پنجاب، ہر جگہ تے ایہناں نے قتل و غارت کیتی اے۔ جتھے ایہناں کول طاقت اے، اوتھے قتل و غارت۔ پورے پاکستان دے وچ ایہناں نے قتل و غارت کر دتی۔ اج ملک نوں تباہ و برباد کر کے تے جشن منا رہے نیں بیٹھے۔ کاہدی جنگ؟ ایہہ جنگ اپنیاں دے خلاف۔ کوئی شرم، کوئی حیا ایہناں نوں ہے ہی نہیں بے غیرتاں نوں۔ اج اینا ہی سی میرے ولوں۔ Thank you very much for watching. اللہ حافظ۔